رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھیے: الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمۃ للعالمین. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتهم. فإن لم يرجوا بك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث الأمم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مدى يا واسع الكرم. سيد سرور محمد نور جان بہتر شفیع مجرمان بہترین و بہترین انبیاء جز محمد نیست در ارض و سما. بس قسم میں خرد مولا والضحا نور ضمیر مصطفیٰ. اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد کروڑہا مرتبہ درود پاک صاحب الاولاد آمینہ کے لال عبداللہ کے چشم و چراغ باب رحمت سے بہار لے کر آنے والے پیارے آقا احمد مجتبیٰ
حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت دار ترانہ پیش کرنے تو بعد اللہ تبارک و تعالیٰ دا کروڑ مرتبہ شکر ہے اور اس دا احسان ہے، بلکہ احسان عظیم ہے کہ اس نے سانوں اس جگہ دے اتے بیٹھ کے اپنا اور اپنے محبوب دا اور اپنے محبوب دے محبوبہ دا ذکر کرنے دا موقع عطا فرمایا۔ حضرات جی وقار اج دا جمعۃ المبارک واقعہ کربلا دے پسے منظر کیڑا واقعہ پیش آیا، جس وجہ تو واقعہ کربلا پیش آیا اس حوالے دے نال اور شہید دا معنی کی ہوندا وے اور مصیبت دے اتے پریشانی دے اتے آزمائش دے اتے جدو اسی صبر کرنے ہاں تے رب دی ذات پھر سانو اجر کی عطا فرماندی۔ اس حوالے دے نال میں انشاءاللہ تواڈے سامنے گفتگو کراں گا، جتنا رب دی ذات نے چاہیا میں انشاءاللہ تواڈے سامنے گوش گزار کراں گا۔ حضرات جی وقار دین اسلام دے اندر جتنیاں بھی سختیاں نے پریشانیاں نے دین اسلام دے اندر رہ کے دین اسلام نو سینے دے نال لگا کے انسان جتنیاں زیادہ آزمائشاں دے وچوں گزردا ہے رب دی ذات اتنا اچا مقام عطا فرما دیندی ہے۔ کوئی بھی وڈا عہدہ لین واسطے انسان نو پہلے اس تو بڑے بڑے آزمائشاں دے اندروں گزرنا پیندا وے۔ کوئی بھی وڈا کام وڈی منزل نو حاصل کرنے واسطے مقصد بڑا ہوئے تے پھر انسان اتے مصیبتاں اور پریشانیاں امتحانات بھی زیادہ آندے نے اور انہاں دے امتحانات دے نال نال پھر رب دی ذات اس دا مقام مرتبہ اور اس دی فضیلت اور عظمت نو لوگاں دے اندر بھی بڑھا دیندی ہے اور کل قیامت دے اندر بھی جنت دے اندر بھی مقام اعلیٰ تو اعلیٰ عطا فرما دیندی ہے۔ حضرات جی وقار حضور علیہ السلام دی حدیث مبارکہ وے قرآن والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مصیبتاں دے نال زیادہ ثواب ہے۔ تسی ویکھدے ہو کہ لوگ مصیبت دے اندر ہوندے نے، پریشانی دے اندر ہوندے نے اور مختلف امتحانات دے وچوں گزرتے پے ہوندے نے، لیکن یاد رکھنا کہ انہاں امتحانات دے وچوں گزردے ہویاں کہ ہر ویلے رب دا شکر ادا کردے رہنا تے انہاں امتحانات دے اتے صبر کردے رہنا۔ انہاں دے اتے صبر کرو گے تے رب دی ذات فرماندی ہے کہ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، فرمایا پھر جڑا صبر کردا ہے میں انہوں بغیر حساب اجر عطا فرما دینا۔ آؤ دین اسلام دی تاریخ پڑھ کے ویکھو اور صحابہ کرام دی تاریخ پڑھ کے ویکھو اور انبیاء کرام دی تاریخ پڑھ کے ویکھو۔ تمام انبیاء کرام نے حدیث مبارکہ سب تو زیادہ مشکلات کا سامنا کیتے، سب تو زیادہ امتحانات دیتے نے اور سب تو زیادہ آزمائشاں دے وچوں گزرے نے تے وہ انبیاء کرام نے۔ پچھلے 3-4 جمعہ تو تسی سنیا حضرت ابراہیم علیہ السلام دے ہوتے رب دی ذات نے کیسے کیسے امتحانات ڈالے، آزمائشاں ڈالیاں، لیکن انہوں نے مقام دینا سی کہ اپنے پیارے حبیب مکرم دا جد امجد بنا دینا سی، اے مقام عطا فرمانا سی۔ اس واسطے انہوں نے اتنے پہلے آزمائشاں دیتیاں گئیاں، امتحانات دیتے گئے اور رب دی ذات ویسے بھی فرماندی ہے کہ میں ہر بندے نو چیک کرنا وا، ہر بندے نو چیک کرنا وا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ، فرمایا کہ میں ہر بندے نو پہلے چیک کرنا وا امتحانات دے کے، اگر او امتحانات دے اندر رہ کے صبر دے اتے صبر کر دے، یعنی کہ پہلے صبر کردہ رہے پھر ان کو پریشانی آگئی پھر بھی صبر کیتے، زبان دے اتے شکوہ نہیں لے کے آیا، زبان دے اتے رب دی ذات دی کوئی
شکوہ نہیں لے کے آیا، کوئی عیب نہیں بیان کیتا، تے رب دی ذات فرماندی ہے کہ میں اس نو امتحان دے اندر ڈالیا وے، اس نے اس دے اوتے صبر کیتا وے، لہذا صبر دے اوتے رب دی ذات اجر بھی عظیم عطا فرما دیتی ہے۔ حضرات اسی وقار آؤ نا دین اسلام دے اندر اسی ویکھنے ہاں، کریم آقا علیہ السلام نے فرمایا کہ صحابہ سب تو زیادہ آزمائشاں دے اندروں، امتحانات دے اندروں جڑے لوگ گزرے نے وہ انبیاء کرام نے، اور انبیاء کرام دے وچوں سب تو زیادہ جس شخصیت نے امتحانات دے اندروں گزریے اور آزمائشاں دے اندروں گزریے، لوگاں دے طرح طرح دے گلاں سنیاں نے، فرمایا تمام انبیاء کرام دے وچوں میں سب تو زیادہ لوگوں دیاں گلاں سنیاں نے، سب تو زیادہ آزمائشاں انبیاء کرام دے وچوں میرے اتے آئیاں نے۔ فرمایا اس بعد پھر نیک لوگاں دے اتے آزمائشاں آندیاں نے، اور پھر نیک لوگاں تو بعد جڑے نیک لوگاں دے نال تعلق رکھ دے نے، انہاں دے نال نسبت رکھ دے نے، انہاں دے اتے امتحانات آندے نے، تے رب دی ذات چیک اس نو کر دیے جس دے نال رب نو پیار ہوندا ہوے، جس دے نال رب نو پیار ہوتا ہے، محبت ہوتی ہے، اللہ تبارک و تعالیٰ دی ذات اس نو چیک کر دیے۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بندے نو جس ویلے چیک کیتا جاندہ ہے، امتحان لیا جاندہ ہے، ان دے ایمان دے مطابق لیا جاندہ ہے کہ جتنا زیادہ امتحان پختہ ہوئے گا نا، جتنا زیادہ توکل رب دی ذات پہ ہوئے گا، رب دی ذات انہیں کو امتحان بھی اوڈا سخت لوے گی۔ دیکھو نا انبیاء کرام دے وچوں حضرت یوسف علیہ السلام دے کولوں بھی امتحان لیا گیا، حضرت نوح علیہ السلام، اور جتنے بھی تسی انبیاء کرام پچھلے دنوں دے اندر تسی سماعت کیتا، حضرت ابراہیم علیہ السلام دے کولوں کتنے بڑے بڑے امتحانات لے گئے۔ رب دے جتنے قریب دوست سن نا، خلیل اللہ سن، جتنے زیادہ قریب سن اتنے زیادہ امتحان ہوندے نے، تے اس واسطے انہاں چیزاں نو سامنے رکھ دے ہویا سانو خیال کرنا چاہیے کہ اگر ساڈے تو کوئی بخار آ جاوے نا، نزلہ زکام کو کھانسی آ جاوے، تو پھر سانو زبان تے شکوہ نہیں لینا چاہیے، رب دا شکر ادا کرنا چاہیے، بلکہ یہ تو تکر آندا ہے کہ بندے دے اوتے جس ویلے بیماری آندی ہے نا تے او گناہاں نو مٹا دیندی ہے جی، تے اسی جس ویلے شکوہ کرنے ہیں نا، زبان دے اوتے شکوہ لے کے آنے ہیں کہ اب ہماری ساڈے واسطے ہی سی ہیں جی، یا بندہ بے اولاد ہوئے تے رب دی بارگاہ دے اندر شکوہ کردا ہے، یا اللہ بے اولاد مینوں ہی رکھنا سی۔ طرح طرح دے جس ویلے بندہ پھر رب دی ذات دی طرف اس گل نو منسوب کر دیندا ہے شکوے دے طور دے ہوتے، پھر رب دی ذات بھی ناراضگی رکھ دی ہے، فرماندی ہے کہ جس طرح تینوں رکھے ہے تو ایندے وچ ہی ٹھیک ہے۔ اگر بندہ شکر ادا کرے کہ یا اللہ تیرا شکر ہے ہر حال دے اندر، تو جس طرح بھی رکھے ہے تو ویکھ رہے نا، ہر حال دے اندر شکر ادا کرے، تے رب دی ذات پھر اس نو اجر بھی عظیم عطا فرما دیندی ہے۔ کریم آقا علیہ السلام نے فرمایا کہ صحابہ ایک انبیاء کرام دے وچوں ایک نبی ایسے بھی نے کہ جنہاں نو انہاں دی امت نے پتھر مارے، جس لئے پتھر برسائے گئے نا تو انہاں دے جوتے مبارک جڑے سن او خون دے نال بھر گئے، تے ایک باغ دے اندر آ کے بیٹھ گئے، نالے اپنے چہرے تو خون صاف کر دینے، اور نالے انہاں لوگاں واسطے دعا کر دینے کہ یا اللہ اے لوگ مینوں نہیں جان دے کہ میں کون ہاں، تو یا اللہ میں انہاں واسطے دعا کرنا وا، انہاں دیاں نسلاں نو ایمان عطا فرما۔ ویکھیا کہ کتنا سخت امتحان ہے، رب تے سب تو نیڑے نے حضور علیہ السلام، امتحان بھی ایڈا سخت ہے ہیں جی، اباش لڑکے نے انہوں نے پتھر برسائے نے، لیکن سرکار نے اگوں بد دعا نہیں دیتی، بلکہ لب مصطفیٰ دے اندر انہوں واسطے دعا ہی نکلی ہے، کیونکہ وہ رحمت للعالمین بن کے آئے نے، وما ارسلناک الا رحمت للعالمین، رحمت للعالمین بن کے آئے نے، تے رب دی ذات نے مقام بھی پھر اعلیٰ عطا فرمایا ہوئے۔ اور اسی طرح ہی پھر تسی ویکھ دے آؤ تھلے تکر، اور کربلا دے میدان دے اندر آ جاؤ، جس ویلے سب تو ڈاڈا امتحان آیا نا، پتراں دے دین دی واری آئی، تے نالے رب دا شکر بھی ادا کر دینے،
نالے کہندے نے کہ یا اللہ تیرے دیتے ہوئے نے تے تیرے ہی نا تے قربان پہ کرنا وا ہیں جی تے رب دی ذات نے پھر مقام بھی اعلیٰ عطا فرمانا سی نا. اعلیٰ مقام عطا فرمان تو پہلے وڈے وڈے امتحانات دے اندروں انسان نو گزاریا جاندا وے. لہذا اس واسطے انسان نو پریشان نہیں ہونا چاہیے جس ویلے انسان دے اوتے کوئی بھی مصیبت آوے پریشانی آوے آزمائش آوے. بلکہ اتھوں تکراں کہ قرآن دے اندر آندا ہے ام حسب الذین ان یقولوا آمنا وہم لا یفتنون. فرمایا کہ بعض اوقات لوگ یہ گمان کر کے بیٹھے ہوئے نے کہ اسی کلمہ پڑھ لیا ایمان لے آئے ہیں بس اسی جنتی ہو گئے پکے. بلکہ رب دی ذات ایسے ہی آیت دے اندر فرما رہی ہے کہ انہوں نے امتحان دے اندر آزمایا ہی نہیں گیا, انہوں نے امتحانات دے اندر آزمایا ہی نہیں گیا. اور دوسری جگہ سے فرمایا کہ ام حسب الذین لما یعلم اللہ الذین جاہدوا منکم ویعلم الصابرین. فرمایا جے لوگ کہندے نے اپنے آپ میں بڑا بہادر ہاں میں جہاد کرنے والا ہاں. فرمایا کہ پہلے میں انہوں چیک کرنا آزمانا وا سامنے انہاں خوف رکھ دینا وا. دیکھو نا کربلا دے اندر خوف بھی ہے بھوک بھی ہے پیاس بھی ہے سورج بھی اپنی اگ برسا رہے ہے. ایک امتحان نہیں چاروں پاسوں ہی امتحان نے پانی بھی باندھے لیکن ایسے حالات دے اندر رب دا شکر ادا کرتے پے نے. فرمایا کہ وَيَعْلَمَ الصَّابِرِينَ وَبَشِّرِ الصَّابِرِينَ پھر میں انہوں نے خوشخبریاں عطا فرما دینا وا. ایتھے ساڈے کول کوئی ایسا مسئلہ پیش آ جائے تو بعض اوقات بندیاں دے دل ہی چھوٹے ہوندے نے انہاں کولوں کوئی ایسا ایکسیڈنٹ ویکھیا ہی نہیں جاندا. بعض اوقات ایکسیڈنٹ ایسے ہوندے نے کہ بندے دی شکل ہی نہیں سیانی جاندی تے کوئی چھوٹے دل دے بندے مالک ہوندے نے وہ ویکھ لین تے انہاں نوں او کوئی 2-3 سال ذہن دے اندروں او سین نہیں بھولدا ذہن دے اندروں نقشہ ہی نہیں نکلدا. اتھوں تکر کہ جس ویلے اگر والدہ یا والد اپنی اولاد نو اللہ نہ کرے ایسے حالات دے اندر ویکھ لیں تو انہاں نوں خود دندل پہ جاندی اور خود انہاں دی حالت جڑی بے قابو ہو جاندی ہیں جی. تے امام حسین دے حوصلے تو قربان نہ جائیے ہیں جی آپ تیار کر کے تے بھیج رہے نے ہیں جی. ایتھوں اسی تیار کر کے جس ویلے بھیجنے ہیں نا بچیاں نو سکول واسطے تے سانو پتہ ہوندا ہے بچیاں نے 2 بجے آ جانا جی 1 بجے آ جانا ہے لیکن ادھروں بھیج رہے نے پتہ ہے کہ زندگی دی کتاب بند ہونے والی ہے ہیں جی. انہاں دے حوصلے تو قربان جائیے. اور اے بھی نہیں کہ کھانا شانا کھلا کے پانی پلا کے ہر چیز کروا کے ہے بھی 3-4 دنوں دے بھوکے بھی نے تے پیاسے بھی نے تے کوئی عام گھرانہ نہیں ہے جنہاں دا اسی نام ممبراں دے اوتے بیٹھ کے لینے ہاں اور جنہاں دے نام دا وسیلہ دے کے ساڈیاں دعاواں قبول ہوندیاں نے جنہاں نے ساڈے سردار ہونے جنہاں نے سانو ایمان دیتا ہے جنہاں دے گھر دے اندر قرآن اتردا رہے ہے اور 2 جہانہ دے مالک نے اے او لوگ نے عام لوگ نہیں نے. تو حضرات سی وقار وڈی جس ویلے کوئی عہدہ دینا ہوتا ہے کوئی سیٹ دینی ہوتی ہے نا اندر واسطے امتحان بھی انسان نو وڈے ہی دینے پیندے نے. حضرات سی وقار آؤ ویکھنے اور پھر جرا رب دی بارگاہ دے اندر جتنا رب دے رستے دے اندر جتنی اس نو شہادت ذلت امیز ہوے گی گل نو نہیں سمجھے لگتا ہے. مثلا جتنی زیادہ اس کی شہادت جتنا زیادہ اس کا جسم کٹیا پھٹیا ہوئے گا جسم دے اوتے گرد و غبار ہوئے گی جتنی زیادہ لوگوں دی نظراں دے اندر ذلت ہوئے گی لیکن اس نے رب دے رستے دے اندر اپنی جان کو قربان کیتا ہوئے گا. رب دی ذات فرماندی لوگوں دی نگاہ دے اندر تے وہ ذلت ہے لیکن میری بارگاہ دے اندر انہاں سب تو اونچا انعام مل جاتا ہوئے. اگر میں تو اس چیز ہوتے صرف مثالاں دیواں نا تے آؤ نا غزوہ احد دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دے چچا جان جنہ کا نام ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ جس ویلے لاش مبارک پئی سی نا آپ آرام فرما سن تے آپ دے اکھ بھی کوئی نہیں نک بھی کوئی نہیں کان بھی کوئی نہیں ہتھاں دیاں انگلیاں بھی کٹ دتیاں گئیاں اور سینہ بھی چاک کر دیتا گیا اور ایسی حالت دے اندر انسان دی ویسے پہچان نہیں رہ جاندی لیکن حضور علیہ الصلوۃ والسلام ایتھوں گزرے تے فرمایا کہ
اگر مینو اپنی پھپھو صفیہ دا حضرت امیر حمزہ دی بہن صفیہ اور ایک روایت اندر بیٹی نے اونا دے غم دا یا اونا دے رون دا ڈر نہ ہوئے تو میں حضرت امیر حمزہ دی لاش مبارک کو اس طرح ہی پیار رہن دے وہاں انہوں نے پرندے نوچ نوچ کے کھا جان ہوا انہوں دوتے گرد و غبار لیا کے چھٹے اور انہوں دی ذلت آمید اس طرح انہوں نے پرندے نوچ نوچ کے کھا جان تاکہ انہوں دا مقام جڑا رب دی بارگاہ دے اندر اور اونچا ہو جاوے گا. اتنا ذلت آمید فرمایا کہ مگر مینوں اگر صرف صفیہ دا ڈر نہ ہوندا. اتوں تک فرمایا کہ پھر آپ نے حضور علیہ السلام نے کوئی کپڑا لے کے نا تو انہوں نے لپیٹ کے تے آپ نے دفن فرما دیتا. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ایہی وجہ سی کہ جس ویلے کربلا دے اندر حضرت امام حسین شہید ہوئے نے نا زہر بن قیس نامی شخص سی جڑا یزیدیاں دی طرفوں سی انہیں جا کے پیغام دیتا سی یزید نو دسیا سی کہ اسی جڑا ہے نا جڑے تو ساری ڈیوٹی لگائی سی وہ پوری کر دیتی ہے. اور ابن کثیر نے اس چیز نو روایت کیتا ہوئے انہیں آ کے 6-7 چیزاں دسیاں جس ویلے سامنے یزید بیٹھا سی نا انہیں دسیا کہ جڑی تو ساری ڈیوٹی لائی سی وہ اسی پوری کر دیتی ہے. اس نے دسیا کہ امام حسین اور انہوں دے نال جڑے انہوں دے رفقا سن 2 صحاباب نے انہوں نے اسی شہید کر دیتا ہے اور 5 تو 6 چیزاں انہیں نال دسیاں. اس نے آکھیا جی انہوں نے جڑے کپڑے نے وہ خون دے نال لت پت نے پہلی گل. دوسری گل اس نے دسی کہ انہوں دے چہرے دے اوتے دھوپ جیڑی ہے نا وہ انہوں دے جسماں نو پگھلا رہی ہے. اور تیسری گل دسی انہیں کہ ہواواں جیڑیاں نے خاک اڑا کے انہوں دے جسماں دے اوتے پا رہی ہیں. اور چوتھی گل اس نے دسی کہنے لگا کہ انہوں دی زیارت کرنے والے جڑے مردار خور جانور ہوندے نے وہ انہوں دی زیارت کرنے والے نے. پنجویں گل اس نے دسی کہ وہ چٹھیل میدان دے اندر پئے ہوئے نے بے وارث میدان دے اندر پئے ہوئے تو جس طرح آکھا سی اسے اس طرح کیتے ہیں. ایتھوں پتہ چلیا کہ حضرت امام حسین علیہ السلام اسی طرح آپ نے شہادت دیتی گئی ہے تاکہ آپ کا مقام اتنا بلند ہو جاوے اتنا بلند ہو جاوے کہ حضور علیہ السلام دی امت دے جڑے نوجوان نے انہاں دا سردار بنا دیتا جاوے گا. سیدہ شباب اہل الجنہ تے اے مقام پھر اس طرح نہیں مل دے. اس تو پہلے انسان نو بڑیاں مشکل گاٹیاں دے اندروں اگر کتے بھی مقام دے تے پہنچنا ہوئے نا چھت تے ہی چڑھنا ہوئے تے پہلے پوڑے تے چڑھنا پہندا ہے پھر دوسرے تے پھر تیسرے تے پھر چوتھے دے اوتے آہستہ آہستہ اگر پہاڑی دی چوٹی دے اوتے جانا ہے منظر اونچی ہے جانا ہے تے پھر بندے نو اگر اگوں نیو کے بھی پہاڑ دے اوتے چڑھنا پہندا ہے نا تے زور لگانا پہندا ہے چڑھنا پہندا ہوئے اور یعنی کہ پہلے مشکل برداشت کرنی پہندی ہے. اس تو بعد پھر جس ویلے مقام ملدا ہوئے تو پھر انسان اچھا ہو کے کھڑا ہوندا ہوئے اور لوگوں کو دس دے کہ میں اے بھی پہاڑی عبور کر لیے اے بھی پہاڑی عبور کر لیے. لہذا اس واسطے کوئی بھی بڑا انعام ہوتا ہے نا جس ویلے اتھوں تک کہ فرمایا کہ وہ بالباسائی والضرائی وزلزلوا حتی یقول الرسول والذین آمنوا معه متی نصر اللہ. رب دی ذات قرآن دے اندر فرما رہی ہے فرمایا کہ اینا میں امتحان لینا وا کہ نبیاں دے نال جڑے انہاں دے اصحاب سن نا والذین آمنوا معه او بھی کہن لگ پے کہ متی نصر اللہ کہ یا اللہ تیری کدوں مدد آوے گی. نبیاں نو سوال کر دینے کہ اللہ دی کدوں مدد آوے گی یعنی کہ اتنا سخت امتحان نبیاں دے نال رہ کے او اس گل پوچھن تے مجبور ہو جاندے نے کہ اے نبی اللہ تسی فرمایا کہ مدد آوے گی رب دی تے متی نصر اللہ کیڑا ویلا جدوں مدد آوے گی یعنی کہ اینے مجبور ہو جاندے. تے اس آیت دا اگلا حصہ رب دی ذات فرماندی کہ الا ان نصر اللہ قریب
فرمایا لوگو پریشان نہ ہو، اتوں تک کہ تمہیں چیک کرنا سی میری مدد تہاڈے قریب آ گئی ہے۔ تے ایتھے بندے نو نو ہی کٹیا جاوے یا کوئی تھوڑا جا زخم لگ جاوے ہیں، کوئی داتری واجی ہے، کوئی رمبا واجی ہے یا کوئی کئی واجی ہے ہیں، تے او نماز پڑھنی نہیں آندا ہیں جی، او کوئی نیک کام جڑا کرنا ہوندا ہے او پوچھا جاوے جی کی ہویا ہے، سٹ لگ گئی۔ یار ویکھو نا، اسی جنہاں دے اس سیرت بیان کرنے واسطے جا رہے ہیں، جنہاں دے اسی پیروی کرنے ہیں، جڑے وڈے نے، انہوں نے تے جس ویلے تیرہ دی اگر بارش بھی ہو رہی ہے جی، تے امام حسین دا سر اقدس قلم کیتا گیا تے سجدے دی حالت دے اندر کیتا گیا ہے جی، تے کم از کم سانو اینا چیزاں دا تے خیال کرنا چاہیے دا نا۔ تے یعنی کہ میں عرض ہی کرنا پیا ہاں کہ کوئی بھی دکھ آوے، پریشانی آوے، تکلیف آوے، یہ لازمی نہیں ہے کہ جسمانی طور سے ہی بندے نو تکلیف آوے، ذہنی طور سے بھی بندہ نو ٹارچر کیتا جاتا ہے، بعض جگہ دے ہوتے ذہنی طور سے بھی پریشان کیتا جاتا ہے۔ لہذا ہر پریشانی دے ہوتے تسی صبر کرو گے تے رب دی ذات اس دا اجر عظیم عطا فرما دے گی۔ تو حضرات جی وقار، جس طرح میں پچھلے جمعے عرض کیتا کہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ جو ہی آپ دی شہادت ہوئی اس تو بعد پھر فتنے پیدا ہو گئے امت محمدیہ دے اندر، اور شیعان علی اٹھے جنہاں نے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرنی شروع کر دیتی، اور کچھ لوگ ایسے اٹھے کہ جڑے خارجی ہو گئے، اور انہوں نے اہل بیت دے نال حضرت علی المرتضی شیر خدا دے نال محبت نہیں بلکہ بغاوت دا جڑا جھنڈا سی انہوں اونچا کر دیتا، اور پھر آہستہ آہستہ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ مدینے دے اندروں یہ ساری اپنا خلافت جڑا سلسلہ یہ لے کے عراق دے اندر، کوفے دے اندر آ گئے، اس جگہ جو آ گئے جنہیں لوگ نے نال محبت کرنے والے سی وہ حجاز مقدس دے اندروں ہجرت کر کے وہ بھی سارے ایتھے آ گئے۔ لیکن یاد رکھنا جنہاں نے حضرت علی المرتضی نو شہید کیتا سی وہ بھی اپنے آپ نو مومن ہون دا کہن دا دعویٰ کردے سن کہ اسی زیادہ پکے مومن ہاں، انہوں نے شہید کیتا، اس تو بعد نے فتنے بند نہیں ہوئے اور فتنہ و فساد پھیلتے چلے گئے۔ یہ صرف شہادت عثمان دی وجہ تو سارے معاملات خراب ہوتے گئے، اور ایتھوں تکرا کے پھر آپ دے بڑے بیٹے حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو بھی زہر دے دیتا گیا اور آپ بھی شہید ہو گئے، اور پھر اس تو بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس چیز کو سنبھالیا، حضرت امام حسن تک ایک خلافت ہے، اس تو بعد ہے کہ بادشاہت چلی ہے، ملوکیت جس کو کیا جانا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تو ایتھے کھلار کے تو میں ایک سوال کرنا چاہنا، شہادت دیا قسمہ ہوندیاں نے دو، بولو ذرا شہادت کنیا قسمہ ہوندیاں نے دو، شہادت دیا قسمہ ہوندیاں نے، ایک ہوندی ہے جاہری تے ایک ہوندی ہے سری، یعنی کہ ایک ظاہرن تے ایک باطنن۔ ظاہرن جڑی ہوندی ہے نا وہ یہ شہادت ہوندی ہے کہ بندہ گھر دے اندروں اپنا تلوار لے کے گیا ہے، نیزہ لے کے گیا ہے، جہاد دے اتے گیا ہے اور قافلہ دے نال جا کے لڑیا ہے، گتھم گتھا ہویا ہے، ادھروں دی لڑائی ہوئی ہے، گمشان دی لڑائی دے اندر اس نے بھی اپنی پوری کوشش کی تھی لوگاں نو واسلے جہنم کرن دی، لیکن واسلے جہنم کر دیاں پھر اس نو بھی تیر لگا ہے تے وہ شہید ہو گیا ہے۔ اس نو کیا جاندا ہے جاہری شہادت، یعنی کہ اعلانیہ طور دے ہوتے، اور حضور علیہ السلام نے ایک کیویں ہو سکتا ہے کہ امتیاں نو تے جاہری شہادت بھی ملے تے سری شہادت دا مقام اور مرتبہ بھی ملے، ثواب ملے، تے جنہ دی وجہ تو سرکار دی وجہ تو جنہ دی وجہ تو یہ شہادتاں مل رہیاں نے تے انہاں نو اے ثواب نہ ملے، اے ہو ہی نہیں سکدا وے۔ حضور علیہ السلام دی جاہری شہادت بھی ہوئی ہے تے سری شہادت بھی ہوئی ہے۔ وہ کس طرح ہوئی ہے کہ جس طرح میں پہلے بیان کیتا ہے کہ جاہری شہادت وہ ہوندی ہے کہ جڑی میدان دے اندر جا کے تسی لڑ دے ہو کسے دے نال، اے جاہری شہادت ہے،
تے کریم آقا علیہ الصلوۃ والسلام میدان دے اندر گئے نے، حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے دندان مبارک شہید کروائے نے، حضور علیہ الصلوۃ والسلام خود غزوہ بدر دے اندر بھی گئے نے، غزوہ احد دے اندر بھی گئے نے، حضور علیہ الصلوۃ والسلام گئے نے، ایک جگہ تے سرکار نے تلوار بھی چلائی ہے اور خود تیار کر کے تلوار فرمائی تک فرمایا لو جا کے چلاؤ، یعنی کہ جسمانی طور تے عملاً اس جہاد دے اندر سرکار شامل ہوئے نے جاہری طور تے، اور جاہری طور تے حضور علیہ الصلوۃ والسلام دی شہادت۔ اور ادھر ویکھو کہ حضرت امام حسن اور امام حسین علیہ السلام، انہوں نے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے میرے دونوں جنتی پھول نے، اور میں حسین دے وچوں ہاں تے حسین میرے وچوں ہے، حسین منی و انا من الحسین، فرمایا کہ حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہاں۔ این کر کے سمجھ لو کہ صحابہ کرام فرماندے نے کہ جس ویلے اسی سرکار دے وصال تو بعد تے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی زیارت کرنی ہوندی سی نا، تے حضرت امام حسن نو سامنے کھلار لینے سا تے حضرت امام حسین نو سامنے کھڑا کر لینے سا، شرط لا کے ناف تک حضرت امام حسن اپنے نانا جان دے مشابہ سن، اور ناف تو لا کے پیرا تک حضرت امام حسین، اوپر والے امام حسن نیچے والے حضرت امام حسین اپنے نانا جان دے مشابہ سن، اور اینا دونوں دی شہادت حضور نے فرمایا کہ اے دونوں میری جان نے، میں اینا دے وچوں تے اے میرے وچوں نے، حسین منی و انا من الحسین۔ اینا دونوں دی شہادت حقیقت دے اندر حضور دی جاہری شہادت بھی ہے تے سری شہادت بھی ہے، اور جاہری شہادت دے اندر کریم آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے گئے نے، اور ایک جگہ جوتے تے غزوہ خیبر دا جس ویلے ویلا آیا ہے نا، تے ایک عورت نے بکری دا پجیا ہویا گوشت، زینب نامی عورت سی، اس نے لیا کے اگے رکھیا، تے حضور علیہ الصلوۃ والسلام دے نال ایک صحابی سن عبداللہ نام سی انہاں دا، تے سرکار نے انج کر کے جس ویلے ایک لقمہ لگایا نا تے اس گوشت دے وچوں اس طرح دی چیز محسوس ہوئی ہے، بلکہ انہیں بول کے دسیا ہے کہ سرکار مینوں نہ کھایا جے میرے اندر زہر بھریا ہویا ہے۔ اے زہر بھی کوئی عام زہر نہیں سی، اے اتنا قاتل زہر سی کہ جس ویلے نال دے صحابہ کرام نے، صحابی سن حضرت عبداللہ نامی انہاں دا نام سی، جس ویلے انہاں نے کھانا کھادا ہے نا تے انہاں دی موقع دے اوتے ہی شہادت ہو گئی سی۔ سرکار نے انہوں بلایا، فرمایا کہ اس طرح تو کیوں کیتا ہے؟ وہ کہنے لگی کہ اس واسطے کہ میں تہانوں ویکھنا چاہنی سا کہ تسی واقعی اللہ دے سچے رسول ہو یا تسی بادشاہ ہو۔ اگر تسی واقعی اللہ دے سچے رسول ہو تو ثابت ہو جاوے گا، اگر بادشاہ ہو گئے تو نعوذ باللہ من ذالک، پھر لوگاں دے کولوں لوگاں دی جان چھٹ جائے گی، استغفر اللہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نے اس عورت نو جڑے صحابی دنیا تو گئے سن، شہید ہوئے سن، انہاں دی دیت دے اندر اس نو پھر قتل کروا دیتا سی، یعنی کہ اتنا اے زہر قاتل سی۔ اور جس ویلے حضور علیہ الصلوۃ والسلام دی دنیا تو ظاہری طور تے آپ نے پردہ فرمایا ہے نا، حضرت عائشہ صدیقہ فرمانیاں نے، تے سرکار فرماندے ہوندے سن کہ عائشہ او جڑا میں کھانا کھادا سی نا خیبر دے موقع دے اوتے ایک لقمہ ہی لگایا سی، تے اون دی میں تکلیف حالے تک محسوس کرنا وا، ایون کہ اسے ہی تکلیف دے نال میں دنیا تو جا رہا وا۔ تے ظاہری طور تے حضور کسے دی تلوار دے نال یا نیزے دے نال شہید کیوں نہیں ہوئے؟ وہ اس واسطے نہیں ہوئے کہ رب دی ذات نے قرآن دے اندر وعدہ فرمایا کہ واللہ یعصمک من الناس، فرمایا سونیا تو اڈی جان نو لوگاں دے کولوں بچان دا میں وعدہ کیتا ہویا بھئی، اس واسطے آپ کسے دی تلوار دے نال یا نیزے دے نال شہید نہیں ہوئے کہ رب دی ذات نے اپنے محبوب مکرم دی جان دا حفاظت دا ذمہ اپنے ذمہ لیا ہویا سی، ورنہ حضور صلی اللہ علیہ وسلم نے ہر کوشش فرمائی ہے، جہاد دے اندر گئے نے، لوگوں نے طرح طرح دے ایون کے پتھر برسائے گئے نے، دند مبارک شہید ہوئے نے، اور جہاد دے اندر گئے۔ اور پھر دوسری جگہ دے ہوتے انہاں دی حضرت امام حسن دی جڑی شہادت ہے اس سری طور پہ ہوئی ہے کہ آپ نو 3 دفعہ زہر دیتا گیا،
جس ویلے پھر آخری دفعہ زہر دیتا گیا آپ نے اس زہر جس ویلے انج کر کے آپ نے کہہ آندی سی سامنے تھال لے آ کے رکھیا جاندہ سی تھال دے نال بوٹیاں ہو کے آپ نے چکر دیاں باہر نکل دیاں سن تھال بھر دیتا جاندہ سی دوسرا لے کے آندے سن اس طرح آپ دی شہادت ہوئی اور اے سری شہادت حضرت امام حسن دی اور اے حقیقت دے اندر شہادت سری حضور علیہ السلام دی اور دوسرے نمبر تے جاہری شہادت ہوئی ہے حضرت امام حسین علیہ السلام دی واقع کربلا دے اندر انہاں دے بارے حضور نے فرمایا کہ حسین منی وانا من الحسین حسین میرے وچوں تے میں حسین دے وچوں ہاں انہاں دی جڑی شہادت ہے وہ بھی حقیقت دے اندر کریم آقا علیہ السلام دی ہی شہادت ہے کیونکہ حضور نے فرمایا کہ حسین میرے وچوں تے میں حسین دے وچوں ہاں تے انہاں نوں اگر شہادتاں ملیاں نے مقام مل جاوے تے اے کس طرح ہو سکتا ہے کہ جنہاں دی وجہ تو انہاں نوں شہادتاں ملیاں ہون او اس ثواب تو محروم رہ جان بلکہ نا شہید جس ویلے شہید ہوندا ہے نا شہید کے معنی نے 4 کتنے معنی نے آج سادہ گفتگو ہو گئی ساری چلو میں کوشش کرنا 4 معنی تھوڑے ذوق دے مطابق بیان کر دیں ایک بار طرح پھر بولو سبحان اللہ اس طرح ٹھنڈے بولو گے تو منٹ رہ گئے نے 4 وہ بھی میرے نکل جانے نے ذرا اچھا بولو سبحان اللہ حضرات جی وقار جنا شہید ہونا میں دے معنی 4 ہی ہونے نے آؤ میں قرآن دے اندروں بیان کر دینا شہید جنا پہلا معنی ہوتا ہے پہلا معنی ہوتا ہے حاضر ہونا شہید جڑا ہے جس ویلے دنیا تو ٹردا ہے اے حاضر ہوتا ہے آؤ میں قرآن دی آیت پڑھ دینا وا فرمایا ام کنتم شہداء ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت فرمایا جس میں نے حضرت یعقوب علیہ السلام کل موت حاضر ہوئی سی اے تو پتا چلیا شہید مانا حاضر ہوتا ہے اے پہلا مانا ہے جس ویلے شہادت ہوتے اس نو اظہار کیتا جاوے گا جس ویلے بندہ شہید ہی ہوتا ہے اے سب تو پہلے رب دی بارگاہ دے اندر حاضر ہو جانا ہے شہید دا دوسرا مانا دوسرا معنی ہے کسی چیز نو پا لینا کسی چیز نو حاصل کر لینا آؤ میں قرآن دے اندروں اس ہوتے بھی آیت پڑھ دینا وا کدھر یہی نہ کھیا جے اپنے کولوں ایمان بیان کر کے ٹھوئے گئے کوئی قرآن دے اندروں دسو کوئی حدیث دے اندروں دسو کسی دا معنی ہے شہید دا معنی ہے پا لینا قرآن کہنا ہے فمن شہید منکم الشہر فلیصمہ فرمایا جس میں نے تسی رمضان دا مہینہ پا لو پھر تسی روزے رکھیا کرو حضرات اسی وقت ایتھو پتا چلیا شہید دا معنی ہے کسی چیز نو پا لینا جس میں نے بندہ شہید ہی ہوندا وے رب کولوں مغفرت پا لینا آؤ میں بڑا مختصر کرنا پیا وا آؤ میں تیسرا معنی بھی بیان کر دے وا تیسرا معنی شہید دا جڑا مددگار ہی ہوتا ہے آؤ میں اسے ہوتے بھی قرآن پڑھ دینا وا فرمایا ام کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداء تیسرا معنی ہوتا ہے ایک کسی مددگار ہی ہوتا ہے لوگ کہتے ہیں آج نا قرآن ہے یہ تھوڑیاں آپ دیا گلاں نے رب دی ذات نے چیلنج فرمایا ہے فرمایا جڑے لوگ کہتے ہیں قرآن جڑا اے نبی کریم دیا گلاں نے فرمایا ایندے ورگی کوئی ایک صورت ہی لے آؤ صرف اور صرف من دون اللہ رب تو علاوہ جنوں مرضی تسی مددگار بنا لو اگر تسی سچے ہو اگر شہادت دے اوتے ویکھ
مددگار دا مانا کس طرح اطلاق کردا وے فرمایا جس ویلے بندہ شہید ہوندا وے او مددگار مانا بندا وے جس ویلے بندہ شہید ہوندا وے رب دی ذات فرماندی ہے اے میں تینوں اختیار دینا وا کہ تیرے خاندان دے بندے 70 ایسے نے جنہاں دے اوتے جہنم واجب ہو گئی ہے اج تو انہاں دی مدد کر کے انہاں نو اپنے نال جنت دے اندر لے جا سکنا ہے جنت دے اندر لے جا سکنا ہے اے مدد کردا ہے شہید اے معنی ہے اس دا اور چوتھا معنی پتہ کی ہے فرمایا کہ وَاسْتَشْهِدُوا شَهِیدَیْنِ مِن رِجَالِکُم چوتھا معنی ہے گواہی دینا چوتھا معنی کی ہے اچھا نہ بولیا جے کتے تسی نہ ٹر جاؤ ہیں اچھا بولو ذرا سبحان اللہ تسی نہ شہید ہو جاؤ ہیں وَاسْتَشْهِدُوا شَهِیدَیْنِ مِن رِجَالِکُم چوتھا معنی ہے وے گواہی دینا تے گواہی کدے وچ دینا وَاسْتَشْهِدُوا شَهِیدَیْنِ مِن رِجَالِکُم چوتھا سپارہ ہے فرمایا کہ جس ویلے کوئی بندہ لین دین کرے نا ایک دوسرے دے نال ہیں جی کوئی وڈا لین دین کرے تے ایک دوسرے تے شک ہوئے کہ میرے پیسے مار لوے گا یا کوئی جڑا میں کوئی مکان کرائے تے دین لگا تے قبضہ کر لوے گا فرمایا جس ویلے کوئی لین دین کرو نا تے آپس دے اندر 2 گواہ رکھ لیا کرو شہیدین تسنیہ دا سیگا ہیں جی 2 گواہ رکھ لیا کرو تاکہ او جڑا نا جڑے 2 گواہ ہون گے جڑا ادھروں مکرے گا اینو پوچھ لین گے جڑا ادھروں مکرے گا اینو پوچھ لین گے ہن اس دا معنی ویکھنے کہ گواہی دینا اے شہادت تے اس معنی دا کس طرح اطلاق ہوندا ہوئے جس ویلے گواہی دینا اطلاق دے تے آواں گے نا تے پھر رب دی ذات فرماندی ہے کہ جس ویلے حضور علیہ السلام دی حدیث سے مبارکہ ہوئے فرمایا جس ویلے بندہ جنت دے اندر چلا جاندا ہے نا رب دی ذات فرماندی کہ خوش ہو گئے آ تینوں محل دیتا وے اتنا تینوں انعام دیتا وے تے شہید کہندے کہ یا اللہ میں تیرے ایک ہون دی گواہی دیتی ہے تے تیرے محبوب دے دین دا سچا ہون دی گواہی دیتی ہے تے یا اللہ اگر تو مینوں اجازت دیویں تے میں ایک باری پھر جاواں تیرے رسے دے اوتے قربان ہوا لذت ہی اینی آئی ہے کہ میں لوگوں نو دس دیواں ایک گواہی دے دیواں کہ لوگو جڑے رب دے نام دے اوتے شہید ہوندے نے رب دی ذات انہاں نو اپنا دیدار عطا فرما دیندی ہے اے وے شہید ٹھیک ہے اے تانوں سمجھ آ گئی اج میرا سارا موضوع اے سی کہ بندے نو کوئی بھی وڈا مقام ملنا ہوئے نا اس تو پہلے بندے نو مختلف امتحانات دے وچوں گزرنا پیندا ہوئے تے کوئی بندہ اگر امتحانات وچوں گزر رہا ہوئے بیماری ہوئے یا کوئی بخار نزلہ زکام تے چھوٹیاں چھوٹیاں نہ کوئی وڈی بیماری دے وچوں وڈے امتحان دے وچوں گزردا پیا ہوئے نا اولاد نہ ہوئے یا کسے تی پتر والوں کو دکھ ہوئے پریشانی ہوئے تے صبر کریا جے رب دی ذات تانوں کوئی اونچا مقام دینا چاہ رہی ہے رب دی ذات مینوں اور تانوں سب صبر کرن دی توفیق عطا فرمائے باخر دعواہم الحمدللہ رب العالمین